بسم الله بسم الله غبار فدا حسین او بندہ مومن نہیں جے کو پتہ نہ ہوے جو 18 جیٹھ کیڑا دی بندا اے او دیے جنی علی دیاں دیاں لٹیاں گئیاں بسم اللہ بسم اللہ ذاکری زبان جٹھارا جیٹھ ڈا محرم بن دے آپ وزن کر ڈا محرم کالائی جڑھی رات گزریے اللہ جن علی دیاں دیاں دیکھیں گزریے بسم اللہ بسم اللہ بسم اللہ ڈہویں دیاں ہے وہ ڈھل دیاں توڑی بھیڑیا سبھرا دے رہیاں جڈ آ سبھرا تھی ختم گئی آ کول سجاد دے گئی بسم اللہ بسم اللہ بسم اللہ مومنا او تھانوں ویلے پتہ ونج لگ سی جڈ قبر جوائیں سمسو حسین دی مجلے سے جاون دا عالم عباد دی قسم ذاکراں دے سامنے ہاتھ نہ بدھے کرو جڈ کوئی شریف مومن آزادار ذاکر دے اگو ہاتھ بندے سنڈا محرم دی دیگر یاد آوے دیے کلو سے فرمائیں دے ہونے آئین ایک گھنٹا 48 منٹ دی لہوڑ جو پیا رہن دا جڈا کمینے دے بچے حسین دے گل تے پہلی ذرا ماریے حسین دی دھی 7 قدماں تے آ کھڑیے تے چھوٹے چھوٹے ہاتھ بن گیا دیے ظالما جنوں بے دردی نال پیا مرے لے میں اسے غریب دی نکی دھی بسم اللہ بسم اللہ ذاکراں دے سامنے ہاتھ نبد کرو کلو سے فرمائیں دے ہوندے ہیں ایک گھنٹہ 48 منٹ دی لہوڑ چپیا رہندا جڑا کمینے دے بچے حسین دے گل تے پہلی درب ماریے ایڈو 7 قدماں تے حسین دی چھوٹی دھی آ کھڑیے 70 قدم تے سکیاں بھیڑا کھڑو دیاں حسین دی چھوٹی دھی یاد بن گیا دی اے ظالم جنوں بے دردی نال پیا مرے لے میں اسے غریب دی نکی دھی ظالم میں بابے دے سینے تے سمن دی اے لگامی مینوں مٹیا تے نیندر کیویں آسی میں بابے دے سینے تے سمدی اے بسم اللہ ڈہویں دیا ڈھل دیا توڑی بھیڑیا سبھرا دے رہیا جڈ آس بھرا تھی ختم گئی آ کول سجاد دے گئی ڈہویں دیا ڈھل دیا توڑی سدھرا دے رہیا جن آس بھرا تھی ختم گئی آ کول سجاد دے گئی اگل مار گیا دین اٹھیو میرا قیدی بجڑا دنیاں پھوپیاں لٹیاں گئی تطہیر دیا وارس بی بیا کو یا جو منزل آشا بسم اللہ بسم اللہ میں نے آزمانا
فدا حسین لوار فدا حسین غلام عباس نهر اعلی مرحوم ایو بند پڑھدا ہوندا اے کیڑا لگی زہر ویلے پوچھیا پے گئی پوچھاون والا جو کوئی نہیں تھی ای وچ سہارا دے دھوئے سادات خیام تو باہر آ گئی نہ واقف نہ گئی سوئے روئے دی کیڑی گال اک مسئلہ پوچھئی ہے اوے اون دی امڑی چوم پتر بیمار دا موئے چاند نیرا میں کن کن ونجا اتے حسن دی بیوان ہوئے بسم اللہ سونا رو بیٹھے تول نہ کر ونجا میرے بعد میرے کل اچھے پڑھنا لیا باب موجود ان پھرا مارے گئے مہمان مارے گئے نادان مارے گئے جوان مارے گئے چویٹ بردادار بیمار بھدری جاٹ دالی یتیم کنا لاکے علی دی دھیٹی پہ دی گیڑ نال ون بیٹھیے اگل مار گیا دی یتیم او تو سسم پو میں عباس بن کے تھوڑا پہرا دے دیا میں عباس بن کے تھوڑا پارا دینیا جنا علی دی دھی چھوٹی سنے حقل مار گیا دی آلیا چوریا سیدہ چوراسی یتیم این ہون اٹھ دالی یتیم این یتیم شمار کر علی دی دھی یتیم شمار کی دن سنتالی یتیم مل گئن حسین دے سینے دے سمڑا لی کوئی نہیں تریے بھیڑی برکہ شفا دا پاک سجا دے سران دیو انج کھڑیاں اگل مار گیا دین سجاد سارے یتیم مل گئن حسین دے سینے دے سمڑا لی کوئی نہیں سجاد قبضے تلوار تو متھا جائے اگل مار گیا جن زینب و گلسوم کوشش کرو مت حسین دے دل دا تعویز ملویں دا ہوئے علی دیاں دھیاں شام غریبہ دیا را شام غریبہ دی رات ریجٹ بے دے چڑیاں ناظرات ینظر و یمینن و شمالن جے علی دی دھی اچھے جیٹ بے دے چڑ کے دیکھے کٹا ہو یا گلے چار سال دی بیٹھیے بابے دا سارے جھولج بھائی بیٹھیے اپنے جلے ہوئے دا منال بابے دیا کھجریت بیٹھی صاف کریں دیے تے ڈاڑی تے بوسے دے دے کے بیٹھیا دیے بابا کنائی تو سمیندہ آئے بابا آج میں پیہا دیا نیندر آئی تا سنکو او میرا بے وطن بابا میرا مظلوم بابا جنہیو مندر علی دی دھیر ٹھے اگل مار کے آنکھ لگیے سکینہ لفظ سکینہ نائی مکہ جو اکبر دے بابے دا گٹا ہویا گل ترائے فٹ بلند ہوئے تے بھیڑ دو لے کے پیا دنہ اچھا بولی پیا نو لاکھ سن دائی دھی کول میرے آگئی ہے سیدہ دے زخم گنے دے یا تے خون بجھے دے میرے سینے دے